یاسین بلوچ صاحب نے درود پاک دا تذکرہ فرمایا ہے. میں اتھو ہی اپنا کلام شروع کرانگا. اس تو بعد انشاءاللہ مولانا منظور احمد صاحب دا عالمانہ فاضلانہ خطاب ہوئے گا. بڑا ناز سانو اس بزم اتے، بڑا ناز مینو اس بزم اتے، قرآن و حدیث جدا نام ہوئے، کریے ذکر پروردگار دا، رات ہوئے صبح یا شام ہوئے، منگو دعا رب دی ذات کولو، نصیب حشر نو کوثر دا جام ہوئے، ساڈا لاکھ تے کروڑ واری لوگو، سونے نبی تے درود و سلام ہوئے. اللہ اللہ اللہ. میرے ویر محافظ سلمان ربانی صاحب نے تو بڑا عالی شان شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے کلام سنایا. میں بھی محبت اظہار جنگا سنگ والیو میں انج کر جاوانا. میرے آقا دیا صفتاں پہ اکار دا کل زمانہ ہے، میرے آقا دیا صفتاں پہ اکار دا کل زمانہ ہے. سب سوہنیا تو سوہنا حسنین پاک دا نانا ہے. حسنین پاک دے نانے نو منن والیو کوئی زبان چپ نہ روے، ذرا ہتھوں نو لہرا کے گونج پا کے کہہ چھڑو سبحان اللہ. اللہ اللہ اللہ. جنو یقین ہے جدی تمنا ہے سونے نبی دی سونے ذات دے نال اللہ دی سونی جنت دے اندر سونے نبی دی سنگت اندر جانا ہے، او بولنے سبحان اللہ. اللہ اللہ. میرے آقا دیا صفتاں پہ اکار دا کل زمانہ ہے، سب سوہنیا تو سوہنا حسنین پاک دا نانا ہے. کیوں آکھا میں جانور گا، کیوں آکھا میں جانور گا، ساری دنیا اے جان دیے، فلکاں دا چن سو رب دی، ہائے ہائے فلکاں دا چن سو رب دی، سرکار سونے دا دیوانہ ہے، فلکاں دا چن سو رب دی، سرکار سونے دا دیوانہ ہے. سب سوہنیا تو سوہنا حسنین پاک دا نانا ہے. کیوں نہ سونے نبی دے سونے یاراں دا تذکرہ بھی انج ہو جائے نا. ابو بکر عمر پیارے دی کی شان سناوا تینوں میں، ابو بکر عمر پیارے دی کی شان سناوا تینوں میں. نبی جی دے قدماں پاکاں وچ، او نبی جی دے قدماں پاکاں وچ دوواں دا ٹھکانہ ہے، نبی جی دے قدماں پاکاں وچ دوواں دا ٹھکانہ ہے. مڑ کے جاوا سب سوہنیا تو سوہنا حسنین پاک دا نانا ہے، حسنین دا سوہنا نانا ہے. بھائی عرفان
زمانہ ہے میرے آقا دیا صفتہ پہ اکارتا کل زمانہ ہے سب سوہنیا تو سوہنا حسنین پاک دا نانا ہے بھائی عبدالواہ صاحب مولانا بلال تبسم صاحب آج میں ویکھیا جنگا سنگھ دے اندر آکے کنا دے حساب دے نال علماء اہل حدیث دے نال بالخصوص شیر پنجاب صاحب دے نال جنگا سنگھ والا نو بڑا ہی پیارے پھر میں کیوں نہ دو جملے پیش کراں تے سلام چاوانا ہوے گا خطاب ہن خطیب لا جواب دا مولانا منظور شیر ہے پنجاب دا ذرا گج کے بولو سبحان اللہ نعرہ تکبیر اچھا کے نعرہ تکبیر شیر پاکستان مولانا منظور احمد صاحب جرنیل اہل حدیث مولانا منظور احمد صاحب شہزادہ اہل حدیث مولانا منظور احمد صاحب رئیس المقررین مولانا منظور احمد صاحب شاعر انقلاب مولانا یحییٰ بہاولپوری ہوے گا خطاب ہن خطیب لا جواب دا مولانا منظور شیر ہے پنجاب دا جنہ جنہ نے محبت نال شیر پنجاب صاحب دا خطاب سننا ہے بقول کاری یاسین بلوچ صاحب دے ذرا ہتھاں نوں لہرا کے ٹیٹ ہو کے بولو سبحان اللہ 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 ہوے گا خطاب خطیب لا جواب دا مولانا منظور شیر ہے پنجاب دا خوش اخلاقی نہ کرتا تقریراں سٹیج تے خوش طبی دے نال کرتا تقریراں سٹیج تے من لئی توحید سچے مسلک نو ویکھ کے او من لئی توحید سچے مسلک نو ویکھ کے ملیا اے سلا والدین دے عذاب دا رب دیندا جے سلا والدین دے عذاب دا مولانا منظور شیر ہے پنجاب دا مولانا منظور شیر ہے پنجاب دا یہ نظم لمبی ہے آخری شیر پڑھا تے میرا سلام ہے یاران دا یار ہائے ہائے یاران دا یار سونا ساڈا منظور ہے یاران دا یار پیارا مولانا منظور ہے یاران دا یار سونا ساڈا منظور ہے عرب و عجم وچ اے بڑا مشہور ہے عرب و عجم وچ اے بڑا مشہور ہے انتہائی توجہ طلب جملہ قرآن و سنن دے پروانے اللہ اللہ خطیبہ دے وچوں سونا پھول ہے گلاب دا خطیبہ دے وچوں سونا پھول ہے گلاب دا مولانا منظور شیر ہے خطا شیر ہے پنجاب دا ہوے گا خطاب ہونے خطیب لا جواب دا مولانا منظور شیر ہے پنجاب دا مولانا منظور شیر ہے پنجاب دا ایک شیر رہ گیا باقی پھر میرا سلام ہے کم اللہ دی توحید والا نہیں رکنا آنکھیں شیر پنجاب حق نہیں چھٹنا کو انشاءاللہ اللہ اللہ کم اللہ دی توحید و کم سونے سچے دین والا نہیں رکنا آنکھیں شیر پنجاب حق نہیں چھٹنا ہاتھ کڑیاں پہ تھانے جیلاں دین لے گوارا نے ہاتھ کڑیاں پہ تھانے جیلاں دین لے گوارا نے سونے رب نو پکار مولانا منظور بولے سونے رب نو پکارا میں انیرا شرک و بدعت دا ضرور مکنا انیرا شرک و بدعت دا ضرور مکنا آنکھیں شیر پنجاب حق نہیں چھٹنا جیڑے دشمن دین رب آپ پوچھنا رب آپ پوچھنا آنکھیں شیر پنجاب حق نہیں چھٹنا